رب نے خود عرش تو حضور دا میلاد منایا ہوئے تے رب نے پھر میلاد منا کے لوگوں نو دسیا لوگو میں اپنا یار تہانوں دین لگا تے میرے یار دی آمد تے خوشیاں ضرور کرے اج سبحان اللہ اج اسی کملی والے دا میلاد منا کے بیٹھے تو حضور دے کی دی گا رہے ہیں کریم آقا دے دادا جان حضرت عبد المطلب فرماندے نے حضرت عبد المطلب فرماندن کہ میں اپنا خواب قریشی کہیں نے جدو سنایا سی تے وہ قریشی خواب تعبیر کرن والا بھی ڈر گیا آپ فرماندن کہ میں ایک خواب مولا علی دے حضرت ابو طالب نو سنا رہا آپ فرمانے میں خواب جو تو سنا رہا سی تے حضرت ابو طالب عرض کردے نے ابا حضور ذرا دسو تسی او خواب کیڑا وی تے حضرت عبد المطلب فرمانے نے پتر میں سُتیا سا تے مینوں خواب آیا تے خواب دے وچ میں ویکھیا ایک بڑا وڈا درخت ہے اودی اونچائی اتنی ہے کہ آسمان تک اودیاں اونچائی دیاں اودیاں درختاں دیاں ٹہنیاں اونچائی اتنی ہے کہ آسمان تک جا رہی ہے تے اودا پھیلاؤ اتنا ہے کہ ایک ٹہنی مشرق وچ تے ایک مغرب وچ تے حضرت عبد المطلب فرماندے نے کہ میں ویکھیا اودے وچوں کتنا نور نکل رہا اتنا نور نکل رہا کہ اودے نور نال پوری کائنات روشن ہو گئی سی سبحان اللہ تے حضرت عبد المطلب فرماندے نے کہ قریشیاں دیاں دو جماعتاں سن ایک جماعت اس درخت دے نال بڑی چمٹی سی بڑی محبت کر رہی سی بڑی عقیدت دے نال نال سی تے ایک جماعت جڑی ہے کبھی ارادہ لے کے آ رہی ہے کہ اسا اج اس درخت نو جڑا تو کٹنا ہے اج اسا اس درخت نو جڑا تو اے دے نشان ختم کر دینا ہے تے حضرت عبد المطلب فرماندے جدو میری نگاہ اس قریشی جماعت وال پئی نا آ فرماندے میں دیکھیا انہاں دے پیچھے ایک بڑا سونا نوجوان آ رہیا وے تے حضرت عبد المطلب فرماندے میں دیکھیا ایک بڑا سونا نوجوان آ رہیا آ فرماندے میری نگاہ او دے چہرے تے پے گئی آ فرماندے میں ساری زندگی او دے ورگا سونا نہیں ویکھیا حضرت عبد المطلب فرماندے نے میں اپنا ہاتھ اس درخت دے قریب کیتا تے آواز آئی عبد المطلب ایں وچ پھل نہیں ملے گا آپ نے فرمایا پھل کینو ملے گا آواز آئی پھل اونوں ملے گا جڑا اس درخت نال پیار کرے گا ایں وچ پھل اونوں ملے گا تے حضرت عبد المطلب فرماندے نے صبح ہی تے میں جدوں خواب تعبیر کرن والے نوں جا کے خواب سنایا آکھ مدے میں جدوں خواب سنا رہا سا میری نگاہ اودے چہرے تے پے گئی مشرق مغرب
ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਨੂਰ ਬੜਾ ਨਿਕਲ ਰਿਹਾ ਸੀ ਤੇ ਉਹ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਰੱਬ ਨੇ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਬੇਟਾ ਸੋਹਣਾ ਅਤਾ ਕਰਨਾ ਹੈ ਰੱਬ ਨੇ ਏਡਾ ਨੂਰ ਬਣਾ ਕੇ ਭੇਜਣਾ ਹੈ ਇੰਨਾ ਨੂਰ ਬਣਾ ਕੇ ਭੇਜਣਾ ਹੈ ਕਿ ਉਹਦੇ ਨੂਰ ਨਾਲ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੀ ਰੋਸ਼ਨ ਹੋ ਜਾਣੀ ਹੈ ਜੇ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਕਰੇ ਤੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਸੁਣੇ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰ ਲਈਏ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ परेशानी यार मेहरबानी है।